اگ گلزار ہوئی گئی تے نبی سب تو پہلے اس حران شہر دے وچ آن کے تے قیام کیتا. اور جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام نبی نو اگ چ سٹیا گیا، اگ کتنی زیادہ لگی ہے، اگ میلاں چ لگی، زمین اور آسمان دے وچوں کوئی گزر نہیں سکتا، اتنی زیادہ اگ آئی. ایک ہدہد نامی پرندہ اس اپنی چونج چ 2-3 قطرے پانی تے چائن تے اگ والے پاسے پرواز شروع کی تھی. تہاڈی سمجھ تو صدقے جاواں، تہاڈی زندگی ہوے، میں بسم اللہ کراں، زندگی دراز ہوے بھائی. اکبر دا بابا تہاڈے سارے اندر ٹروئے قبول فرماوے. اگ میلاں چ لگی، زمین اور آسمان دے وچوں کوئی گزر نہیں سکتا، اتنی زیادہ اگ گئی. ہدہد نے 2-3 قطرے پانی دے چائن اگ والے پاسے پرواز شروع کی تھی. رستے جو کچھ پرندے اس نو ویڑ گئے، انہاں کیا خیر ہے کدے جاندا پیا. ہدہد بول کے آدا تانوں پتہ نہیں، تانوں علم نہیں، جدے انبیاء نو آگے چ سٹیا گیا ہے. پرندے آدھے سانو علم ہے، سان پتہ ہے جو جدے انبیاء نو آگے چ سٹیا گیا ہے، اسی آگ والے پاسیوں واپس ہٹے آندے ہیں، اگ بہت زیادہ ہے تے تو اس پاسے کیوں جاندا ہے. ہدہد آدھا ہے میں اپنی چونج چ 2-3 قطرے پانی دے چائن تے میں اگ بجھاون پیا وینا. تہاڈی سمجھ تو صدقے جاواں، تہاڈے بچیاں دی زندگی ہوے، میں بسم اللہ کراں، زندگی دراز ہوے بھائی. او حسین انہاں مذاق کیتا، انہاں کیا اگ میلاں چ لگی، زمین اور آسمان دے وچوں کوئی گزر نہیں سکتا، تیرے 2-3 قطریاں نال اگ بجھدی. ہدہد آدا جاندا میں بھی نہیں بجھدی. انہاں کہ جاندا ہے تے پھر نہ جا کیوں جاندا ہے. ہدہد آدا میں اس واسطے جاندا جو خدا مینوں ویکھ لے، میں اگ لاواں نالے چ نہیں اگ بجھاواں نالے چ آیا. تہاڈی سمجھ تو صدقے جاواں، زندگی دراز ہو. میں بسم اللہ کراں، بسم اللہ بسم اللہ کراں. اس حران شہر دے رہن والا بڑی جلدی گیا. ایک یحییٰ نامی نصرانی ہے، ہائی نصرانی عیسائی، لیکن عبادت گزار بہت زیادہ. عبادت گزار کتنا، کوئی شہر دے درمیان سینٹر دے وچ ایک اچا جا ٹبا، اس دے اوپر اس دا گھر ہے، اور سب تو علیحدہ اوپر اس ایک ہوادار کمرہ بنوایا جس دے وچ بیٹھ کے تے اے اپنی عبادت کرتا. یحییٰ دے ایک دن صبح دا ویلے میں اپنے کمرے دے وچ بیٹھ کے تے انجیل دا مطالعہ پہ کرتا. یہ مطالعہ کردیاں ایک ہوا دا جھونکا آیا، جس جھونکے دی وجہ تو میری انجیل دے کچھ ورقے جڑے اوپر ہٹ گئے. یحییٰ دے ورقے پڑھتے ہیں تے سامنے جڑا ورقہ آیا، اس ورقے تے میری دید پئی ہے، اس ورقے تے لکھیا ہویا جڑا آخری نبی ہو سی. تہاڈی سمجھ تو صدقے جاواں، میں بسم اللہ کراں. آدھے جڑا آخری نبی ہو سی اور اس نبی دے جڑے 12 وصی ہو سے، آخری نبی اور ان دے 12 وصی اتنی کو طاقت رکھ دے اسے، انہاں دے دھڑ دی پرواہ نہیں. اگر دھڑ تو بغیر خالی سر قرآن پڑھنا چاہے تو پڑھ سکتا ہے. بسم اللہ کراں، زندگی دراز ہوگے بھائی. میں بسم اللہ کراں، بڑی جلدی پیا کرتا. یہ آدھے میں پڑھے آئی تے میں حیران ہو گیا، میں پریشان ہویا جو کٹے ہویا سر کہ میں قرآن پڑھے. پھر اگے لکھے ہویا کسے نال بولنا چاہے یہ بول سکتا ہے. آدھا نہیں انج نہیں ہو سکتا. پھر اپنے آپ نال گل کر کے آدھا کتاب تے تیرے نبی دے وچ لکھے، اگر نہ منے تو وڈا لانتی پیا بندا ہے، تینوں مننا پوسی. اے یحییٰ اجا میں سوچدا بیٹھا ہوں منا کہ نہ منا کی کراں، سمجھ نہیں آندی جو کٹے ہویا سار کیویں بولیندا ہے. آندا اتنے تائیں بازار دے وچ ڈھول بجنے شروع ہو گئے. میں صدقے جاواں. اکبر دا بابا تہاڈی ہائے قبول فرماوے. میں بسم اللہ کراں، بچیاں دی زندگی ہوے. میں بسم اللہ کراں. یاد ہے ڈھولاں دے آواز اچھی ہوئے. میں جلدی دنال انجیل بند کیتی جو اس تے پیچھے آن کے غور کرے سان جو کٹے ہویا سار کیویں بلیندا ہے. پہلے بازار وچ پتہ کراں اے ڈھول کیوں وجدے پین. یا یاد ہے انجیل بند کر کے یاد ہے محفوظ مقام تے رکھدا پیا. آدا اجا رکھی نہیں رکھدا پیا. یا اچھی آواز وچ آواز آیا باغی دیاں بہناں آ گئیاں ہیں. میں صدقے جاواں. میں بسم اللہ کراں. اکبر دا بابا تہاڈا ماتم قبول فرماوے. میں بسم اللہ کراں، بچیاں دی زندگی ہوے. آندا جڑے ویلے باغی دیاں صداواں بلند ہویاں یا یاد اچھی جات گھر آئی. آندا میں جلدی تے نال انجیل جیڑی آئی محفوظ مقام تے رکھ چھوڑی. یا میں تڑپ کے اگے ودیاں.
یاد ہے میں دروازہ لہائے سامنے بازار چ میری دید پئیے آندا مر گیا ہواں نہ ویکھاں ہاں آندا ڈٹھائے ایک رسی آئی تے چوٹ مزدور دا مینوں گال نظر آیا میں بسم اللہ کرا آندا ایک ٹردی آئی تے ساریاں نو ٹرنا پوندا ہاں آندا ایک جھڑدی آئی تے ساریاں نو جھڑنا پوندا یا آندا میں بازار تڑپ کے لتھاں جو پوچھاں تے صحیح اے پردے داراں نو قید کیوں کیتا ہے یا آندا پہلا قدم میرا بازار وچ آیا ہے آندا سامنے بازار دے وچ میری دید پئیے آندا میریاں اکھاں نہ ہوویں نہ ویکھاں ہاں آندا سامنے ڈٹھے مر گیا ہواں ایک تو کئی تے دو گل آئن میں بسم اللہ کرا اکبر دا بابا توڑی ہائے قبول فرماوے یا یاد ہے ایک نکا کاری آئی ایک وڈا کاری آدھا وڈا کسے مجبوری تو اپنی کمر سدھی کریندا یا نال نکے دیاں تلیاں آپ زمین تو اٹھ دیاں وینا اندھا اس ویلے نکا بول کے آدھا بابا اپنی کمر جھکا میری گردن دی رسی تانگے میریاں تلیاں زمین تو بڑی گئیاں یا یاد ہے نکے دی گل سنیے وڈے کاری اتھوں ہی اپنی کمر جھکاونی شروع کی تھیے اندھا کمر دا جھکنا یا ان دی کان دے پیچھے میری دید پئیے آندھا میں ڈٹھائے ایک کام سے نہ بچیے آندھا جندے رخسار زخمی آئین جندے سارے جرات پیوان دی آئی یا آندھا میں تڑپ گیا متا بچی بدعا کرے تے سارا حران کرک نہ کر دے وے جتنی جلدی ہو سکتے بازار چھوڑ دے اپنے گھر دے پاس ٹر جا آندھا یہ سوچ کہ میں اگلا قدم جائے یا سامنے بازار چ میری دید پئیے آندھا میں ڈٹھائے سانگ تے میں ایک کٹیا ہویا سر نظر آیا ہے یا آندھا تڑپ کے اندے قریب گیا آندھا جڑے ویلے کن لایا تے آواز پہ آندھا یا جڑا ہون انجیل چ واقعہ پڑے اندے تے شک نہ کری یا آندھا کی میں نہ کرا فرمایا جڑے 12 وزی پڑھتا پہ اونا دے وچوں ایک غریب میاں میرا دھڑ کر بلا رہ گیا میں بسم اللہ کرا بچیاں دی زندگی ہوئے اکبر دا بابا توڑے وین قبول فرماوے فرمایا سار تیرے سامنے پیا بلین دئی آنکھیں تے قرآن سناوا آنکھیں تے انجیل سناوا ہاتھ جوڑ کے آندھا نہ قرآن سنا نہ انجیل سنا آندھا اللہ دے نات مینو کوئی بھول پہ پوندے جڑے 12 وزیم میں پڑھیں مینو تعرف کراؤ نہ 12 چکیڑائیں سید آندھا مبالہ جاندائیں یا آندھا اس مبالے چ میں خود موجود آئی سید آندھا وقت ترتیب داس آندھا کاری تینو کے دسائی آندھا نبیان دا سردار آئی آندھا نبی دی کنڈ پچھے نبی دی دھی آئی آندھا ایک بچہ نبی دی جھولی چائی یا آندھا ایک بچہ نبی دی انگل نال آئی جھولی آلے نال پتہ نے کیٹا پیار آندھا نبی ایک قدم ٹردا آندھا 7 واری آندھا منہ چمدا اس ویلے شبیر دے لب ہلین فرمایا یا جنوں نبی ہر قدم تے چمدا وہ جھولی آلا حسین میاں سید آندھا میرے پتر مارے گئے نا